پیر حسین او پیر حسین سادہ پیر حسین جیڑا راکب دوش نبی دائے جیندی ظلف واللیل مہارے جیڑا راکب دوش نبی دائے جیندی ظلف واللیل مہارے جیندی ماں تطہیر دی ملکائے جیڑا جنتیاں دا سردارے جیندے سرور ناز اٹھاوے جیندے آقا ناز اٹھاوے جیندے آقا ناز اٹھاوے تے چند جینو آن کھداوے تے جھولا جبریل جھلاوے او پیر حسین سادہ پیر حسین او پیر حسین سادہ پیر حسین شہزادی تھوڑا صبر کرو ہن درزیاں ون والے شہزادی تھوڑا صبر کرو ہن درزیاں ون والے پشاک بس تیار حسن کنڈا کھڑکمن والے یا جملے سیر علاوے یا جملے سیر علاوے جبریل حاضر ہو جاوے تے جیڑا جنتی کپڑے پاوے او پیر حسین سادہ پیر حسین او پیر حسین سادہ پیر حسین او پیر حسین سادہ پیر حسین شبیر کے ناز محمد دا شبیر دا ناز عباسے شبیر کے ناز محمد دا شبیر دا ناز عباسے میں کوئی جرنیل کمانڈر نہیں جیوے غازی فرض شناسے نہ غازی دا آ جاوے نہ غازی دا آ جاوے وقت فوج یزیدی چھاوے ایہو جے جیڑا ویر کہاوے او پیر حسین سادہ پیر حسین او پیر حسین سادہ پیر حسین او جیڑا راکب دوش نبی دائے جیڑا راکب دوش نبی دائے جیندی ظلف واللیل مہارے سبحان اللہ سبحان اللہ جیڑا راکب دوش نبی دائے جیندی ظلف واللیل مہارے جیندی ماں تطہیر دی ملکائے جیڑا جنتیاں دا سردارے جیندے ناز لجپال اٹھاوے جیندے ناز لجپال اٹھاوے وہ چند جینو آن کھداوے تے جھولا جبریل جھلاوے او پیر حسین سادہ پیر حسین او پیر حسین سادہ پیر حسین شہزادی تھوڑا صبر کرو ہن درزیاں ون والے شہزادی کیا عید دا دن
حسنین کریمین پاک سید کائنات پاک برگاہ پاک اجرت کی تھی اماں جان ہر کوئی نویں کپڑے پاک کے آج عید دن نانا جان دنال عید پرسن کٹھی تے اساں پرانے کپڑے پاک کے نامے دے اساں بھی نویں پاک کے وسام سید کائنات پاک اللہ پاک حضور سجدہ ریز ہو گئی التجا کی تھی یا کریم مالک یہ تیرے محبوب دے نواسے اے شہزادے انہیں دے دل دیا جے چاہت ہو گئی تے کرم فرما بس آپ نے سجدہ ریز ہو کے دعا کی تھی سید کائنات پاک دی دعا جبرائیل امین واللہ پاک نے فرمایا جبرائیل جنت چلو پشاکا گھرلن ایک لال رنگ دیا ایک سبز رنگ دو پشاکاں آئیں ایک لال رنگ کے چاہیے جوڑا ایک سبز رنگ کی چاہیے فرمایا تو سمن کے دے دے انہیں شہزادے اپنی مرضی نال پاؤں جڑا رنگ پسند کریں سکی حسین پاک لال رنگ پسند کیتا امام حسن پاک نے سبز رنگ پسند کیتا تو جبرائیل پاک نے اپنا روپ بٹایا غلامی والے دعوے چایا ہاں یہ غلامی دا دعوے یہ غلامی دے دعوے چاہیے مفہوم ورنہ جبرائیل بن پاک اللہ پاک نے اپنا مقام عطا فرمائے لیکن سرکار دی برگاہ دی یہ بھی چاکری کریں سید کائنات پاک فرمائیں محبت اللہ دلہ سے لے کے شہزادگان فرمائیں شہزادے تھوڑا صبر کرو ان درجیاں مروالے شہزادے تھوڑا صبر کرو ان درجیاں مروالے پشاکا بس تیار ہو سر کنڈا کھڑکا مروالے یا جملے سیر علاوے یا جملے سیر علاوے جبریل حاضر ہو جاوے کہ جیڑا جنتی کپڑے پاوے او پیر حسین سادہ پیر حسین او پیر حسین سادہ پیر حسین